وقت گزرتا جا رہا، حضرت عمر پاک دا دور خلافت آیا، حضرت عمر پاک تے مولا علی پاک دن بیٹھے تے فرمایا علی جی آقا، فرمایا جبے دا ویلا قریب آ گیا، چل چلیے۔ ایک روایت چاندی ہے حضرت علی تے عمر پاک آج دے موقع تے حضرت ویسے کرنی نال ملاقات فرمائیے، بھائی جناب روایت دے اندر آئے گولن کی دے سپیشل جمن دے اندر گئن، برحال جڑ والے ملاقات تے یہ کیا دے دین، ویس پاک جناب والا نماز کھڑے پڑھ دین، اٹھ چردے پہن تے جناب والا بھیڑیے جناب والا اٹھ چاہیں دے پہن۔ حضرت عمر پاک علی پاک کو فرمایا پہلی نشانی نبی پاک دی پوری تھی گئی ہے، نماز دی پردہ پہن تے اٹھی چردے پہن۔ قریب گئے سلام پہ رہے، السلام علیکم، انہوں نے کہا وعلیکم السلام، انہوں نے کہا جناب کی نام ہے تو آڈا، انہوں نے کہا عبداللہ، فرمایا امی کی رکھے، فرمایا ویس، سبحان اللہ، اممہ کیا رکھے نام جانے ویس، اچھا نام ویس ہے، ہاتھ لکھاؤ، ہاتھ لکھا نشانی پوری ہے، فرمایا مبارک ہوئے تک حضور جبہ عطا فرمایا، میرے نبی نے جبہ عطا فرمایا تیرے واسطے۔ اکھاں چوانسو آگئے، رون لگ پہ کتھے میں تے کتھے مدینے دے تاجدار دا جبہ، جبہ سامنے رکھ کے دعا جو شروع کی تھی، وقت گزرتا جا رہے ہیں۔ حضرت علی پاک عمر نے فرمایا پتہ کرو کدھر اللہ کول نہ پہنچ گئے ہوں، ہلایا تو حضرت ویس سر مبارک چکا، فرمایا بڑی جلدی کی تھی، بڑی جلدی کی تھی، بڑی جلدی کی تھی، کی مطلب؟ فرمایا حضور دا جبہ سامنے رکھ کے میں اللہ تو دعا مانگ رہا سا، مولا کسے عام بندے دا جبہ نہیں، تیرے یار دا جبہ ہے، اوہ تک نہیں پانا جدوں تک حضور دی امت دی بخشن سے وعدہ نہ فرماویں، اللہ اتی امت بخشن سے آ گیا سی، جے تو جلدی نہ کردا میں اوہ تک سر نہیں سی چکنا جدوں رب کائنات حضور دے جبے دے صدقے ساری امت دی بخشے دا وعدہ نہ فرماویں۔ سبحان اللہ، آخری گالے سبحان اللہ اچھا کرو، سبحان اللہ۔ حضرت ویس پاک نے گالی اچھا، حضرت عمر پاک کو فرمایا گال پوچھا جی پوچھو، فرمایا حضور کو ڈٹھے گئے، ویس پاک حضرت علی تے عمر پاک کو لپے پوچھ دینا حضور کو ڈٹھے ہوئے، انہوں نے کہا دیکھیا تے ہے نا، حضرت علی نے آکا حضور دے آتے کو لیے، میں کو تا حضور اللہ کو دعا کر کے منگے سارے تو دیر کہیں ڈٹھے، حضرت ویس پاک فرما دینا اچھا پھر جے دیکھیا تے دسو نا حضور دی داڑھی دے سفید وال کتنے سا، داڑھی دے سفید وال دساؤ کسی ہے، حضرت ویسے کرنی پاک نے جدو پوچھا عمر پاک علی پاک فرمان لگے، ویس پوچھا بڑا سوال نہیں پر کسے ضرورت نہیں جو حضور دی داڑھی دے وال گنے، اتنا جلال حضور دے چہرے وچ ٹک ٹکی بن کے ویکھ نہیں سکدا، ساکو دا پتہ نہیں تو دسا، فرمایا ظاہری اکھ نال تا نہیں دتا پر باطنی اکھ نال کدائیں حضور کو لک کے کہہ نہیں سے، حضور دی داڑھی تے اے ایجاد وال مبارک جتنی سفیدن انہاں دی تعداد 19 ہے، اچھی آواز اس عاشق صادق دا سلسلہ ویسی ہے جتھے آج اسی تسی بیٹھے ہیں آستانہ ویسی ہے، اللہ اس مرکز نو آباد و شاد رکھے۔